اس تقریر نو کسی سیانے بندے پسند کرنا ہے، بدھو تے لالچی ٹٹو نو سمجھ سکدا ہی نہیں۔ کافراں نے ہمیشہ مسلمان نو اور خلق خدا نو جدوں بھی شیطان دے پیچھے لان دی کوشش کیتی، انہاں کول ہربائی ہوئی دنیا دا سنگار تے زینت والا ہی۔ وہ خلق خدا نو نے مختلف دنیا دے مال و متاع دے اسباب دے لالچ نال اپنا بندہ بنایا، جیڑا نہیں سی بندا اونوں بڑے عذاب سخت دیندا سی، حتیٰ کہ او دی گھر والی محترمہ حضرت آسیہ پاک جے اس کتے دی فرما برداری انہاں نہیں کیتی تے انہاں نو بھی اس ون سونے عذاباں وچ مبتلا کر دتا۔ یہ پرانے دور دا یعنی حضرت موسیٰ علیہ السلام دے دور دا فرعون سی، جن نے خلق خدا نو اپنا بندہ بنا خدا تو کٹ کے تے کہندا سی میری منو، جو میں آکھاں او کرو۔ ویکھو تے صحیح اگوں کہندا کی سی، تساں ویکھدے نہیں۔ جے میں غلط ہوندا تے میرے کول اینا مال دنیا اسباب ہوندے، جو ترقی دا سامان ہے وہ سارا میرے کول، تے تساں حالے بھی میں نہیں مانتے۔ اللہ جل شانہ نے اس لعنتی دے مقابلے وچ حضرت موسیٰ اور انہاں دے بھرا حضرت ہارون علیہ السلام نو بھیجیا، وہ بالکل ہتھوں خالی، بالکل ہتھوں خالی، سوائے اللہ دی روحانی مدد دے انہاں کول کچھ نہیں سی۔ حضرت سیدنا موسیٰ علیہ السلام جس لے آئے او دے مقابلے دے اندر آپ حکیم سن، نباز سن، اللہ دے رسول سن، پوری قوم دی مرض نو اور اس خبیث دے فتنے نو سمجھن والے سن۔ آپ نے آن کے کوئی شاید سمجھی کہ اے نہیں اے دے بندے بن سکدے جے دنیا دا سامان نہ وکھاوے، اندے کول اکو ہی حرب ہے، لہذا ہن جے میں خلق خدا نو اس لعنتی تو آزاد کراونا، اے دے ظلم و ستم تو، اے دی غلامی تو میں کڈنا، تے پھر میں ایک ہی بارگاہ رب عرض کراں، پروردگارا اے جیڑا اینو مال دتا ہی نا، اے مال نے ہی بیڑا غرق کیتا ہی ساریاں دا، تو ہن میری دعا اے ہوئی آ، تو میرے نال وعدہ کیتا ہی میں تیرے نال ہاں موسیٰ، گھبراویں نہ، چل فرعون دی کچہری وچ تے بندے میرے کڈھا، تے جا میں تیرے نال ہاں، تو وعدہ کیتا ہی میں تیری بارگاہ وچ اکو ہی عرض کراں گا، پروردگارا اس لعنتی دے مال سب غرق کر۔ مال غرق ہو گئے، تیرا کلمہ کسی بھی نہیں پڑھنا۔ یہ اللہ دا قرآن ہے۔ حضرت سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام نے فرعون دے مقابلے میں کوئی دنیاوی مال و اسباب دے وسائل پیدا کرن دی نہیں سوچی کہ مقابلہ کرنا ہے کافر دا، او دے کول اگر دنیا دی طاقت ہے میں بھی دنیاوی طاقت بناواں، نا، اللہ دے رسول نے ایک ہی عرض کیتی، پروردگار تو میں نے بھیجیا ہی اپنے بندے آزاد کران دی خاطر، اے کتا تیرے بندیاں نو اپنا بندہ بنا کے بیٹھا ہے، جنوں چاہندا ہے جویں چاہندا عزتاں نال کھیڈدا ہے۔ اس کمینے نو تو جڑی طاقت دتی ہے دنیا دی، اس دی وجہ نال، اس مال دی وجہ نال خدا بن کے بیٹھا ہے، لہذا کرم کر، ادا مال غرق کر، میں یہ مقابلے وچ تیرے بھیجے آیا، لہذا تو ہی مینوں ہن دس رہے ہیں جو کرم کر رہے ہیں، تو یہ مال غرق کر، یہ سارے ہی آپ آزاد ہو جان گے۔ کسے بھی حضرت موسیٰ علیہ السلام، ہارون علیہ السلام یا کسے نے بھی آپ دے یاراں سنگیاں بیلیاں وچوں یہ مشورہ نہ دیتا کہ دشمن دے مقابلے واسطے تانوں بھی او دا ہی طریقہ اختیار کرنا پینا ہے، لہذا کوئی یونیورسٹی کھولو، بندے تیار کرو، بندے تیار کر کے تے جناب تساں دے ملازم بناؤ، جدو ملازم بن گئے آپ ہی وچ جا جا کے چلو کچھ تے کام کرن گے۔ انہیں وہ سمجھتے سن یہ کوئی مقابلہ نہیں ہونا، یہ جڑے بھیجاں گے وہ بھی برباد ہو جان گے۔
لہذا ہن ایکو ہی حربہ ایکو ہی طریقہ ہے، رب نو آکھو یا اللہ جیڑی وجہ نہ جیڑے جال دی وجہ نال پھساندا ہے پیا تو جال ہی چا مکا، جیڑا لانتی ہے نا ڈڈل او موسیٰ کلیم اللہ علیہ السلام دے راز نہیں سمجھ سکدا تے نہ موسیٰ نو بھیجن والے رب دے راز سمجھ سکدا۔ یہ اللہ دا قرآن ہے، توجہ ہے۔ انہیں یہ نہیں فرمایا پروردگارا مہربانی فرما لوگوں نو متوجہ کر، میں تعلیمی نصاب دینا اے پڑھ کے ملازم فرعون دے بنن، کدی نہ کدی دا تختہ الٹ دیاں گے۔ آپ نو پتا سی جی انج دا کم کیتا او دے غلام بن گئے، او میرے ہتھوں گئے، او دے پہلو یہ ہوئی چاہندا ہے میرے غلام بن جان، میں او دے غلام کیویں بناواں، میں تے آزاد کراون واسطے آیا ہاں۔ حضرت موسیٰ علیہ السلام نوکر دے ٹٹو بنان نہیں سن آئے، جڑے نوکر بنے کھڑے سن انہاں نو بھی آزاد کران واسطے آئے سن، لہذا میرے مولا نے بھیجیا انہاں نو آزاد کراون دی خاطر، لہذا میں پروردگار نو آنا ہن رب نو جو انہاں آکھیا او کی آکھیا، میں اللہ دا قرآن پڑھنا سورۃ یونس وچ فرمایا وقال موسیٰ ربنا إنك آتيت فرعون وملأه زينة وأموالا قال موسى ربنا إنك آتيت فرعون وملأه زينة وأموالا في الحياة الدنيا ربنا ليضلوا عن سبيلك ربنا اطمس على أموالهم واشدد على قلوبهم فلا يؤمنوا حتى يروا العذاب الأليم۔ توجہ ہے سونے، اللہ دا قرآن سچا فرماؤں ہے، فرماؤں ہے قال موسیٰ نے عرض کی تھی پروردگارا تو دتا ہی مال، تو دتا ہی فرعون تے فرعون دی قوم نو، فرعون تے فرعون دی قوم نو تو دتا ہی کی زینت، اے زینت دا لفظ بڑا ہی جامع لفظ ہے، جیڑی شے پرکشش ہوئے دل نو چھکدی ہوئے اونوں زینت کہندے نے، او بھاویں کپڑے ہون، بھاویں سواریاں ہون، بھاویں رہائش دے مکان ہون، بھاویں خوراکاں ہون، جو بھی شے دل نو چھکدی ہے اونوں زینت کہندے نے۔ پروردگارا دل نو چھکن والی چیزاں دتیاں نہیں فرعون دے فرعون دی قوم نو، واموال تے مال دتے نہیں ون سونے، فی الحیات الدنیا لیضلوا عن سبیلک، انہاں ساریاں چیزاں دا انجام تیرے راہ تو ہٹا دینا ہے۔ مولوی علماء بیٹھے نے نحو نو سمجھن والے لام تھے معاقبت دا ہے، عاقبت دا ہے، تو گمراہ کرنے واسطے نہیں آکھنا، ادا انجام گمراہی ہے، اولک گمراہی ہے، آخر گمراہی ہے، تو دتا ہی، لیکن جدو دوسرے ویکھن گے وہ گمراہ ہو جان گے۔ معلوم ہویا وہ دنیا دا مال اسباب فرعوناں دے ہاتھ جاوے تے ضرور بندیاں نو گمراہ کر چھڑدا ہے۔ مولوی اونجی مر گئے نے، کیوں مر گئے نے؟ جس لئے بزرگ فرماندے نے بیمار ہوئے نا بندہ تے خوراک کھاوے تے بیماری تگڑی ہوندی، ٹی بی دے مریض نو گوشت بھون بھون کے دیو سمجھو منجی دا بندوبست ہو رہا ہے۔ مولا روم مثنوی دے اندر فرماندے نے ہر چگیرت علت شوتی
کفر کی یقین کامل ملت شوزی مثنوی رومی والا شاہ فرماؤں ہے قلندر اقبال دا مرشد فرماؤں ہے بیمار جو کھاوے گا بیماری ودی ہے جے کامل دے ہاتھ وچ کفر بھی آ جاوے وہ بھی شریعت بن جاندا ہے اور سجنا جس لے انگریز غلامی دی لعنت گل پہ گئی ہے جے پہلا آزاد سن خواجہ گل احمد سرکار ورگے مہر علی سرکار ورگے خواجہ ابو سعید مجددی سرکار ورگے خواجہ احمد سعید مجددی سرکار ورگے خواجہ غلام علی مجددی سرکار ورگے خواجہ غلام حسن سراغ ورگے آزاد لوگ سن یہ حدیثاں بھی پڑھتے سن مگر کفر دی غلامی دا سبق کدی کسی نو نہیں سی دتا اور لانتی ملوندے دے ہاتھ آئیے قرآن حدیث ہاتھ آئے یہ پہلو بیمار سی بیماری ہور ود گئی ہے قوم قرآن حدیث سن کے انگریز دی ٹٹو بن گئی ہے اج یہودی دا گھر وسدا ہے محمد عربی دی امت دا گھر اجڑدا ہے وسدا کیوں پیا ہے اپنے وساؤن والے نے کوئی غیر نہیں آئے توجہ نہیں فرمائی بولو ساڈا قلندر اقبال فرماؤں ہے یہ مدرسہ یہ جوان یہ سرور و رعنائی یہ مدرسہ یہ جوان یہ سرور و رعنائی انہی کے دم سے ہے میدان فرنگ آباد انہی کے دم سے ہے توجہ سونیا جھمڑ دے رہن والے ہو اس مبارک علاقے نو نسبت مجدد پاک نال اے مجددی آستان ہے انہاں نو جتھوں فیض ملیا ہے خواجہ غلام حسن سواگ نو موسیٰ زئی شریف والے حاجی دوست محمد سرکار دو انہاں نو حاجی خواجہ احمد سعید مجددی انہاں نو شاہ غلام علی سرکار دو میں شیخ غلام علی سرکار مجددی دی ایک گل سناؤن لگا تاکہ پتہ چلے وہ جڑے تندرست وہ خوراک کھان تے طاقت ملتی ہے بیمار خوراک کھاوے دے ہور بیماری ودی ہے یہ نفس دے بیمار ملا دے پیر نے اج دے وہ نفس مار مار کے فقیر رب دے بن گئے سن ادر ویخ میں واقعہ خزینۃ الاسفیاء شریف جو سنان لگا توجہ حضرت شاہ ازغایت ترک دنیا باہل دنیا کار نداشت ازغایت ترک دنیا باہل دنیا کار نداشت وہ اگر امیر یا دولت مند بخدمت حاضر آمدے الامر و تفاوت روا نداشتے چنانچہ وقت نواب شمشیر بہادر رئیس ملک بندیل کھنڈ کلاه نصارا پوشیدہ حاضر خدمت شد حضرت در تئی شام دا پورا منع فرمود غرض نمود کہ اگر ہمیس عرض نمود کہ اگر ہمیسا بس باز نخواہ محمد فرمود شمارا در خانہ مان یارت شخص مغلوب الغضب شدہ برخاست و برف چو بدینہ سیگہ دالان رسید کلاه خود از سر برداشتہ حوالہ خادم نمود و سر برہنہ بخدمت حاضر آمدہ تائب شد و بیعت نمود سبحان اللہ بولو اچھی آواز نہ لوئے سبحان اللہ شیخ شاہ غلام علی مجددی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ذات ایک مکمل موضوع ہے میں صرف ایک گل کرن لگا
اس گھرانے دے دادے پردادے فقیراں دی آپ دے کول بندیل کھنڈ دا نواب رئیس آیا، انگریزی ٹوپی سر تے رکھی سی، آپ دی نظر پئی فوراً تیش جا گئے، غضبناک ہو گئے، جلال دی نظر ویکھی، توجہ ہے، پورا منع فرمو، وہ اگے آن لگا بھی میں نواب ہاں میرے آستے تھاں جی میں اج دے پیر دین لگدے نے، میرے آستے تھاں اگے لبے گی، آپ نے فرمایا پیا بجا، انہیں آخیا اچھا جی میں کرنا دے ایسا نہیں ہونا، آپ فرمایا شالا رب تواڈے ورگیاں نو ساڈے کول لیاوے ہی نہ، سبحان اللہ، توجہ، انہیں آخیا اچھا جی تساں ایویں ہی کرو گے اساں آنا ہی نہیں، آپ نے فرمایا شالا رب تانوں لیاوے ہی نہیں، فقیر دی چوٹ وجی سی، واپس گیا دلان پہنچیا، پتہ نہیں دل وچ کی خیال آیا، چلو فقیر دی بارگاہ دی عقیدت لے کے آیا سی، ٹوپی لا کے درویش نو دتی، ننگے سرا قدمی ڈگ پیا، آندا سونیا توبہ کرا دے، سبحان اللہ، صدقے صدقے صدقے، توجہ ہے سونیو، ذرا اونچی بولو نا سبحان اللہ، وہ کامل سن مریض نہیں سن، یہ ہوئی حدیثاں قرآن انہوں بھی پڑھے سن، علم حاصل کرو چاہے چین جانا پڑے، یہ حدیثاں انہوں بھی پڑھیاں سن، لیکن کسے نو نہ انگریزی مدرسہ بنایا نہ انگریز دا کتا بنایا، ہمیشہ محمدی شیر سن تے محمدی شیر ہی تیار کرتے رہے، نعرے تکبیر، نعرے رسالت، شیر اسلام، قرآن و حدیث وہی ہے، قرآن و حدیث ہوئی، اور سونیا گل ایک ہی ہوندی ہے، منافق دے منہ وچ آوے اثر ہور رکھدی ہے، مومن دے منہ وچ آوے اثر ہور رکھدی ہے۔ بابے فرید علی گل، آپ دے درویش پانی رکھ کے سورت یاسین پڑھ کے پھونک دینے پہ، بابا فرید گزرے پوچھیا کی پا کر دیو، عرض کر دینے سونیا تانوں کل ویکھیا سی تساں پھونک ماری سی پانی شہد بن گیا سی، اساں وی اوہی پہ کرنے آ، فرمایا جھلیو سورت قرآن دی ضرور ہے مگر فرید دی زبان کوئی نہیں، بول دیو قسم و ذات دی کر کے نا، میں سب بن عمل ونڈیاں دیاں تقریراں حرام سمجھنا سننا، صرف وہ دی تقریر جائز سمجھنا جیڑا پہلو نفس دی لعنت تو تے آزاد ہو جاوے نا، جیڑا موتر کر کے انگریز دی نوکری تے تے موتر دی توہین سمجھے، انگریز دی نوکری تے پیشاب کرے، پیشاب کر کے تے پھر پیشاب دی بےزتی سمجھے، یار کیوں کر کھڑا میں ٹگے ٹگے دے بھوکے پتہ نہیں کی کردے نے، قسم خدا دی ارباں روپے ساڈے پیراں وچ رولن نو آوندے نے تے اساں موتر بھی نہیں کردے، پر چل دفعہ گل لمبی نہیں کردا، حضرت سیدنا موسیٰ کلیم آپ نے کوئی مدرسہ کوئی یونیورسٹی کھولن بھی نہیں سوچی جس دے اندر انگریز دا مقابلہ کرنا واسطے اپنا فرعون دا مقابلہ کرنا، فرعون دی نوکری دے واسطے منڈے بلائے جان نوکر بنو، وہ فلانا لے گیا فلانے دا پتر رہ گیا تسی رہ گئے، اے لعنت کسے لعنتی کتے
کتے تو آ سکتی ہے، اللہ دے نبیاں تے نبیاں دے وارثاں تو نہیں آ سکتی. ہاں آپ نے نہیں فرمایا یار فرعون دے ویکھو تے صحیح نا، او دا فلانا ملازم بن گیا، اونوں اے عزت لب گئی، او فلانا بن گیا، اونوں اے عزت بن گئی، اونوں ویکھو سلام ہر پاسے سلوٹا پیا ہوندیاں، ویکھو تے صحیح یار او تساں وی کچھ لگو بنی اسرائیل، اٹھو اٹھو جے کچھ بننا چاہندے ہو تے لگ جاؤ. آپ نے یہ گل نہیں کیتی، آپ کی عرض کیتی مالک نو سناواں. پروردگارا تو فرعون دی قوم نو زینت دتی گئی، مختلف ونسونے مال دیتے نہیں تاکہ تیرے بندیاں نو گمراہ کر دیں. ادا انجام یہ ہوئی ہے تیرے بندیاں نو گمراہ کر دیں گے. ہن کی کر ربنا مثال اموالہم، پروردگارا انہاں دے مال غرق کر دے، انہاں دے مال دے بوتھے وگاڑ دے. کمس کمانا ہوتا ہے مٹا دینا. ہاں جی پروردگار انہاں دے مال مٹا دے. میں انگریز دے مال دی گل نہیں کر رہا، تساں میرے نال ناراض نہ ہونا. وہ سارے دے گھر بیٹھا، میں صرف پچھلی کہانی پہ سنانا، وہ سن لو گے کہ نہیں؟ آپ وہ بے ایمان بن گئے ہیں، اصا اللہ دے قرآن نو غلط سمجھنے ہاں. کیوں کہ جب قرآن کی بات سنانے والا پاگل لگتا ہے تو قرآن تے آپ پاگل لگا. جی قرآن دی گل جب سنانے والا جو پاگل ہے. دیکھو سونیا سبحان اللہ، اللہ پہ دسدا ہے فرعون تو آزاد کیویں ہوندے نے لوگ، دسدا ہے پہ قرآن دسدا ہے. اوئے قرآن دسدا ہے فرعون تو آزاد ہون دا کیا طریقہ ہے، اللہ دا قرآن دسدا ہے. دساں کی فرمایا موسیٰ علیہ السلام نے، ربنا اطمس علی اموالہم، اے اللہ کریم انہاں دے مال غرق کر دے، واشدد علی قلوبہم، انہاں دے دل بندھ دے. یعنی موسیٰ کلیم نے جلال تے غضب چاہے مولا انہاں نو بڑی تبلیغ کیتی، بہت تیرا راہ دسیا ہے. فرعون دی ہر بدماشی انہاں دے اگے کھول کے رکھی ہے، مکاری کھول کے رکھی ہے. یہ پھر کتے او دے بنے جاندے نے. ہن ایویں کر میرا دل تاں ہی ٹھنڈا ہوے گا، مال غرق کر دے تے انہاں فرعون دی قوم دے دل بن دے. یہ جنہ چیر تیرے عذاب وچ پھس کے تے تیری رحمت تو مایوس نہ ہون، انہاں چیر ایمان نہ لیاؤں. یہ مطلب اللہ رسول دے دشمناں نال ایڈا ہی غضب رکھنا کہ انہاں واسطے ہدایت دی دعا دی بجائے بندہ یہ آکھے پروردگارا ہن انہاں دے دل بند دے. فلا یؤمنوا حتی یروا العذاب العلیم، تیرا دردناک عذاب ویکھن تے پھر منن. اور واقعی فرعون اس لیے منیا سی جس لئے غرق ہون لگا نا، اس لیے آندا ہے آمنت برب بنی اسرائیل، میں بنی اسرائیل دے رب نو مان بیٹھا. اللہ نے فرمایا الان وقد عصیت، وہ تو بڑا نافرمان بندا سی، ہن مان لیا. وہ بول دے نہیں ہوئے. قربان جاواں آپ نے دعا منگی، اللہ نے فرمایا. اگلی گل سمجھا جے، سونے رب فرمایا قد اجیبت دعوتکما، تہاڈی دعا سنی گئی ہے، ہن تساں وی قائم رہنا. ولا تتبعان سبیل الذین لا یعلمون. اے کلیم تسی دوویں بھرا ہن قائم رہنا تے بے علم لوکاں دے راہ تے نہیں چلنا. تسی
تسی جان دے راز میں کی کیتا ہے تے میں کی کرنا ہے ہن تساں انج نہیں کرنا کہ تساں انہاں دے راہ تے ٹر پو تساں آپ نو ایویں ہی قائم رکھنا انہاں دی ہر شے غرق میں کراں گا وہ وقت آیا فرعون دا سارا کچھ جا غرق ہویا توجہ ہے سب کچھ غرق ہو گیا مال زینت ہر شے ختم ہو گئی پچھوں فرعون جڑا مصر تھی وہ بعد وچ اجڑی حالت وچ حضرت موسیٰ دے آپ دی قوم دے ہاتھ وچ آیا تے پھر انہاں دین قائم فرمایا ہن سجنا گل سمجھو حضرت موسیٰ علیہ السلام نو اللہ نے کی سمجھایا کہ اے جڑا فرعون ہے نا اے جیڑی وجہ نال پھسا کے بندیاں نو غلام بنا رہا ہے میرے بندیاں نو کافر کر رہا ہے وہ صرف دے کول کوئی حربہ ہے کہ میں انو مال بڑھا دیتا ہے کی بڑھا دیتا ہے مال بڑھا دیتا ہے معلوم ہویا مسلمان ہن حضرت موسیٰ علیہ السلام نے اللہ تعالی دی ہدایت دے مطابق ایک کوشش نہیں سی کیتی کہ میں اپنی قوم دے بچیاں نو فرعون دا نوکر بناواں انہاں اے دعا کیتی سی اللہ غرق کرے انہاں نو معلوم ہویا فرعونی حالات مسلماناں نو جدوں وی درپیش ہون تے اپنی نسل انہاں نو نہ دین اے بہ کے گھر مسیتاں وچ نہیں آکھن ربنا تم سلام علیہم اللہ فرنگیاں دے مال غرق کرے لعنتی جنوں جنوں یہ دلہ بنائی جاندے نے صرف یہ ہوئی وجہ ہی اور شے کوئی نہیں مفکر اسلام مجاہد اسلام توجہ ہے اللہ اکبر تاں کر کے ساڈا نبی سونا رب فرماندا ہے محبوبہ لا تمدن عینیک الی ما متعنا به ازواجا منهم محبوبہ اساں کافراں نو ورتن واسطے جو مال متا دیتا ہے تو نظر چک کے ویکھی کی فرمایا لا تمدن عینیک یہ قرآن ہے کوئی حدیث ہوندی تو چلو کہہ سکتا اس میں فیہ کلام فیہ نظر فلان فلان کہہ سکتا سی ایتھے کی آکھے گا یہ تو چٹا رڑے دے اوتے رب نے فرما دیتا لا تمدن محبوبہ ویکھنا ہی نہیں تے جس لے کافراں دے مال متا دے سامان آنے حضور سرکار تفسیراں کھول کے ویکھو حضور نے اکھاں دے اگے کپڑا دے دینا اور فٹے منہ حضور دے کلمے پڑھن والے نوں شرم نہیں اوندی حضور کپڑا دے دین اے سگوں ٹی وی دے اوتے سارے سین ہی انہاں لانتیاں دے وکھاوندا او بھی ٹبر اپنے شرم کر او شرم کر رسول دا کلمہ پڑھ ڈڈیلا برا ڈڈیلا موسیٰ کلیم فرعون دے مقابلے چون تے آکھن زینت تے مال غرق کر دے انہاں دا تاکہ گمراہ نہ کرن اور میں کہنا میں نہ یار سائنس دی لالچ نہ ہوندی کافر انگریز کول نہ تے جنوں بھی کہندے یار بچے انگریزی پڑھو پتر انگریز نو مسلمان بھی کرنا کسے پے جاندا تے سارے آکھنا سی یہ ٹھیکہ صرف ایسا ہی لیا ہے ہن صرف او دے کول روپیہ ہے ہڈی کتے نو جویں ہڈی پاؤ نا لگا او دے کول صرف ہڈی اے ہوئی ہڈی پھسائی ہوندی ہے تے اوتوں ہن سناندے کی کوئی آندا علم حاصل کرو چاہے چین جانا پڑے وہ کہندا انگریز نو مسلمان کرنا پھر کی کراں گے وہ کہندا ویکھو حالات کی آخر اسلام دا کام بھی تے کرنا پینا وچ جانا پینا کچھ نہ کچھ کرنے والا لکھ لعنت تے ڈھڈ دی بول بے ایمان ڈڈیلا اصل بول جڑا اندر دا کھوڑا ہی او لعنتیا اے بوتھی دے مسراں دی دال